میں فخر پاکستان، جنہاں نوں تقریباً نور جہاں توں لے کے طالب حسین درد تائیں تساں سنیا۔ میں غلط گل نہیں کیتی، ٹکٹاں دو لیلیٰ انہاں دا گانا ہے، نور جہاں گایا۔ میں سٹیج تے دعوت دیونی ہے، تساں جاگ کے استقبال کرنا ہے۔ جناب حاجی محمد حیات بھٹی صاحب۔ اک قطعہ مسلسل پیش کر رہیا عاجزی دا، اس توں بعد دو چار شعر سنا کے میں اجازت منگساں۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ بڑی مہربانی۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ یاد رکھنا ہا جن میں وساری گیا۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ یاد رکھنا ہا جن میں وساری گیا۔ اُتاں منہ کر کے تیں ولوں ڈٹھا ہی نہیں۔ ویلا غفلت دے اندر گزاری گیا۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بداعمالی دے کوٹھے اساری گیا۔ پچھوں ڈٹھا ہی نہیں، اگاں بھجدا گیا۔ کھیڈ جرأت توں باہلی کھلاری گیا۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہاں، روپ اسے نمونے دا دھاری گیا۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہاں، روپ اسے نمونے دا دھاری گیا۔ بد نصیبا منہ اپنے نصیباں اتے، ہتھیں دیندا میں اپنے بہاری گیا۔ وسی بھورا وی نہیں لین کہیں نوں دتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ وسی بھورا وی نہیں لین کہیں نوں دتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ سنے میلاں تائیں مخلوق ٹل کھڑکدے، اٹھ میں بختاں دے اتنے قطاری گیا۔ جائز ناجائز ٹاہنی نوں تکیا ہی نہیں، ٹوکا لالچ دا ہتھ وچ الاری گیا۔ جائز ناجائز ٹاہنی نوں تکیا ہی نہیں، ٹوکا لالچ دا ہتھ وچ الاری گیا۔ دنیا داری دا اتنا نشئی ہو گیا، جیہڑی لدھی اے پیتی میں ساری گیا۔ نشہ لتھا ہی نہیں اسے رولے دے وچ، حق میں تیرے غریباں دا ماری گیا۔ نشہ لتھا ہی نہیں اسے رولے دے وچ، حق میں تیرے غریباں دا ماری گیا۔ توجہ، دھکا دتا ای تتیاں دے بوہے اتے، سارے جگ نوں میں چھڈ کے حیات آ گیا۔ انجے میرے وی جرماں نوں معافی چا دے، جیویں ہور دے نصیباں نوں تاری گیا۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ میں شعر پیش کر رہیا، ونڈ میں تہاڈے کول کراونی انہاں چوں شعراں دی۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ بڑی مہربانی۔ ایہہ ونڈ تساں کرنی، گل میں سناونی۔ بڑی مہربانی ناظم صاحب، بہت مہربانی۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، اللہ دی قسم ہے، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ اوئے اسی پائیاں جدن کلاساں وچ رہیا، سجن سلامت ہک نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ واہ واہ بھٹی صاحب۔ تے بوہا لتھا ہویا حرص دے کوٹھے دا، او کسے کولوں سگیا مک نہیں۔ متھے لگن حیات تاں مل گل لیندن، پر ڈھڈوں کہیں نوں کہیں دی چھک نہیں۔ نہایت توجہ، اگلا شعر جناب، ایہہ وی میں تہاڈے کول ونڈ کراونی۔ بھائی آئے ڈنگے چیر دی رسم جدوکی پئی اے، سروں صافے پٹکے لہہ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ آ ڈنگے چیر دی رسم جدوکی پئی اے، سروں صافے پٹکے لہہ گئے۔ اللہ دی قسم ہے، حقے پتر بھکھا کے پیو اپنے دے، اوہدا چھکڑ سراندیوں بہہ گئے۔ اگر میں کوڑ مریندا پیا تاں میری گلوین پھڑ لوے۔ مہربانی جناب، بہت مہربانی۔ تے اللہ دی قسم ہے، ترٹے مان حیات حیاواں دے، اعتبار دے حوصلے ڈھہہ گئے۔ او جل کل تائیں مفت وی کوئی نہ لیندا، اوہے نگ مندری وچ ٹھہہ گئے۔ بڑی مہربانی۔ توجہ جی، کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نابخت ثریا ویکھے۔ ہاں، ایہہ نہ ویکھیں بھئی اس کول مال ڈھیر ہے تے کوٹھے وڈے ہن یار، ایہہ تے کول کاراں ڈھیر ہن۔ میں ونڈ کر کے گل سنیندا پیا، ونڈ تہاڈے کول کراواں۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نابخت ثریا ویکھے، حالات دی سڑک تے چلدا پھردا اوہدے ظرف دا پہیہ ویکھے۔ بس، بڑی بڑی مہربانی۔ بڑے دانا لوک تشریف فرما او۔ بڑی مہربانی جناب، بہت مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ سلامت رہو، اللہ تہانوں سلامت، اللہ تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نابخت ثریا ویکھے، حالات دی سڑک تے چلدا پھردا اوہدے ظرف دا پہیہ ویکھے۔ توجہ، ہکے عمل تے پرکھ حیات ہوویسی، باہلیاں دی لوڑ ہی کوئی۔ ہکے عمل تے پرکھ حیات ہوویسی، کر وقت مہیا ویکھیں، اس بشر دا نال محتاجاں دے توں صرف رویہ ویکھیں۔ بڑی مہربانی۔ دوستو، گل ایہہ ہے بھئی ٹل لگدن سنگت بناون تے، ایہہ شغل معمولی کوئی نہیں۔ ٹل لگدے ناظم صاحب سنگت نبھاون تے، ایہہ شغل معمولی کوئی نہیں۔ اور اس ٹھرک تے سب کجھ لاونا پوندا ہے، ہوندی قطعاً وصولی کوئی نہیں۔ تے کسے وقت حیات اس فرض دے اندر ہوندی غلط اصولی کوئی نہیں۔ او جتی پاون بھلن تاں دور دی گل ہے، دیندا کرن کرولی کوئی نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ گل سن کے گل دی ونڈ کریے۔ گلاں وال ہوئیدا تاں اے، رل مریے سجن دے راہواں تے، لجپال ہوئیندا تاں اے۔ تے وگ چھیڑ لیا وی اے سنگتاں دے، ماہیوال بنیندا تاں اے۔ ہووے جگر حیات جے مت جتنا، کسے نال ٹریندا تاں اے۔ بڑی مہربانی جناب۔ اک شعر ہور، اس توں بعد میں تھوڑا جیہا نا لوے پہنچ دے مزاج دے مطابق ہی تھوڑا جیہا پڑھساں تے بعد اجازت منگساں۔ جیویں طاق حیات چوکاٹھ توں وکھرا ہو بوہے چ فٹ نہیں سکدا۔ بڑی مہربانی جناب، بہت مہربانی۔ جیویں طاق حیات چوکاٹھ توں وکھرا ہو بوہے چ فٹ نہیں سکدا، جس تیر دی شست درست نہ ہووے، تھی ہدف تے ہٹ نہیں سکدا۔ تے اجے بغض بے ایمان انسان دے اندروں ساری زندگی مٹ نہیں سکدا۔ اوئے ہووے اصلی خون تاں قسم خدا دی، کسے صورت پھٹ نہیں سکدا۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ اک بڑا پیارا جیہا شعر مینوں یاد آ گیا بھئی، بندے اکھڑ کھلوندے نیں پیراں توں، جداں رزق دا رج آ ویندا ہے۔ بڑی مہربانی۔ بندے اکھڑ کھلوندے نیں پیراں توں، جداں رزق دا رج آ ویندا ہے۔ میں وی کائی شے ہاں، مغروریاں دا ہک ذہن اچ وج آ ویندا ہے۔ تے اللہ دی قسم ہے، دھکا جدن حیات زوال مریندا ہے، ہر کم وچ بج آ ویندا ہے۔ ہووے لگی ہوئی چاٹ تاں بندیاں نوں اگاں وسن دا چج آ ویندا ہے۔ بڑی مہربانی جناب۔ توجہ جی خان صاحب، اک بڑا پیارا جیہا شعر میرے ذہن وچ آ گیا ناظم صاحب۔ بھائی کوئی بختاں آلا ہتھ پھدنے اوقات نوں بھل ونجیا ہے نہیں۔ ایہہ زندگی دا ہر بندے دا ہک سٹیج ہے، اس سٹیج توں اتے ہک سٹیج ہے، اس سٹیج توں اتے ہک سٹیج ہے۔ کوئی بختاں آلا ہتھ پھدنے اوقات نوں بھل ونجیا ہے نہیں۔ ہتھوں تھڑکی عطر دی شیشی وانگوں بے ویسرے ڈل ونجیا ہے نہیں۔ کوئی بختاں آلا ہتھ پھدنے اوقات نوں بھل ونجیا ہے نہیں۔ ہتھوں تھڑکی عطر دی شیشی وانگوں بے ویسرے ڈل ونجیا ہے نہیں۔ کیوں ہاتھی ہٹن تاں سجن لتاڑ چھوڑیندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ خان صاحب، گلاں ہی ہوندیاں ساڈے کول، ڈانگاں کوئی نہیں ہوندیاں۔ تے ہاتھی ہٹن تاں سجن لتاڑ چھوڑیندے۔ او بھل اچ گل وجیا اے نہیں، او ککھ مل کون حیات رکھیندے، انجے گلیاں چ رل وجیا اے نہیں۔ بڑی مہربانی ہووے۔ بخت تاں بیلی بیلی ہوندن، دشمن تاں ہوندا ہی کوئی نہیں۔ بڑی مہربانی ہووے۔ بخت تاں بیلی بیلی ہوندن، دشمن تاں ہوندا ہی کوئی نہیں۔ اوئے اس ویلے جوٹھیاں بھانڈیاں وچ کھا لیندے، دھوندا ہی کوئی نہیں۔ تے جیہڑا ملسی، ہسدیاں ہسدیاں ملسی۔ اللہ دی قسم ہے سردار صاحب، تجربے دی گل ہے۔ ہووے بخت تاں بیلی بیلی ہوندے۔ اس لے آہدے ہکی، یار کوئی نہیں ڈر، خیر ایتھے ہی رل کے کھا لینا، وقت بڑی شے ہوندا ہے۔ ہووے بخت تاں بیلی بیلی ہوندے، دشمن تاں ہوندا ہی کوئی نہیں۔ اس ویلے جوٹھیاں بھانڈیاں وچ کھا لیندے، دھوندا ہی کوئی نہیں۔ تے جیہڑا ملسی، ہسدیاں ہسدیاں ملسی۔ اوہدا قسم ہے، روندا ہی کوئی نہیں۔ ہرے بخت حیات تاں ملن کجھ آ، جھٹ کول کھلوندا ہی کوئی نہیں۔ بڑی مہربانی جناب۔ ہووے حسنات خان، بے شک بھکھ تس لگدیاں نوں بندہ غرضاں نال نہ تلے۔ ہووے بے شک بھکھ تس، ہک سجن نوں آکھیا بھئی، ہووے بے شک بھکھ تس لگدیاں نوں بندہ غرضاں نال نہ تولے، تے جھیڑے ادھل حیات کداں نوں مکے، بندہ پچھلیاں جدن پھرولے۔ تے اوہنوں آکھیا بھئی، مینوں ہکی واری آکھ چا، میری نہیں نبھدی۔ او پراں چھوڑ نی خصمیں رولے، وت نت ودا دس میرے دشمناں نوں، اسی کدی نوں آپس وچ بولے۔ بڑی مہربانی جناب۔ دل نال ہک گل کیتی بھئی، جداں لگی آئی منہ تے چاٹ وساہ دی، نشہ سنگت دا لہہ نوں گیا۔ جی، بڑی مہربانی جناب، مہربانی جی، بہت مہربانی، بڑی مہربانی۔ ہاں، جداں لگی آئی منہ تے چاٹ وساہ دی، او نشہ سنگت دا لہہ نوں گیا۔ او سائیاں اکھ پرتائی اے پپڑیاں توں، اسے ویلے ڈھہہ نوں گیا۔ تے اسی ہوڑی ہاں تاں لڑ پوندے، اوئے آپے آ ونج رہ نوں گیا۔ کائی منت حیات دی نہ مندا، ادوں ساریاں سہہ نوں گیا۔ سردار صاحب، بالکل 0 میٹر شعر۔ بس دلا ہاں سنیارا سنگتاں دا، ہتھوں پتل ٹھگی نوں گیا۔ ڈاکٹر صاحب، دلا ہاں سنیارا سنگتاں دا، اوئے ہتھوں پتل ٹھگی نوں گیا۔ سائیاں سمجھ وی کائی نہیں آون دتی، پہلی نظر لٹی نوں گیا۔ دلا ہاں سنیارا سنگتاں دا، ہتھوں پتل ٹھگی نوں گیا۔ سائیاں سمجھ وی کائی نہیں آون دتی، پہلی نظر لٹی نوں گیا۔ تے لگی تھوڑی جہی چھک جداں اکھیاں دی، اوئے اسے وقت کھسی نوں گیا۔ ہویا کہ جگ بدھے نی چون حیات اپنے، توری آ ٹنگی نوں گیا۔ بڑی ہک بندے دا بیلی رٹھا ودا ہئی۔ ہائے ہائے، ایہہ بڑا اوکھا کم ہے۔ تے اس کاسے دا بندوبست کیتا۔ پہلے اس انتظام کاسے دا، اس آکھیا، یار، حالات بڑے خراب ہو گئے۔ تے اس نوں دو جملے تحریر کر کے دتے۔ قاصد نوں آہدا ہے بھئی، بیلی رٹھا ودا ہووے تے اسی جیندے وتیے، گل قاصد گلدی پئی اے۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ بھئی بیلی رٹھا ودا ہووے سردار صاحب، تے اسی جیندے وتیے، گل قاصد گلدی پئی اے۔ ساڈی دکھاں دی پنی ہوئی پیار دی روزی انج ریت اچ رلدی پئی اے۔ تے اوہنوں آکھیں بھئی، اکھ اپڑ حیات بچا سکدا ہے تاں۔ اوئے اجاں پپڑی ہلدی پئی اے، جینوں ہر ویلے پیار توں جان سدینا ایں، اوہدی جان نکلدی پئی اے۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب، بہت شکریہ جناب، بہت مہربانی۔ او وچوں وت کوئی دن گزر گئے۔ اس ہک دیہاڑے ویکھیا، اوہدا او لگدا کسے دوسرے بندے دے نال انج محو گفتگو ہے۔ او ٹردا ٹردا کول آ گیا۔ ہن او دو بندے گل کریندے کھلے، تیسرا بندہ کول آ کے تے او اپنے بیلی نوں آہدا ہے، اروں ویکھیں نا۔ مار کے بھائی ہتھ، ہن ذرا کھل کے باہلا۔ ہاں، تیسرا او آ کے اس نوں آہدا ہے، اروں ویکھیں نا۔ ہن فطرتی گل ہے، دو بندے گل کریندے کھلے نیں، تیسرا بندہ آ کے تے وچ کوئی گل کردا ہے۔ جیلے اوہدے دوست اس دا ویکھیا نا، تے اوہنوں آہدا ہے، اروں ویکھیں نا، اے جڑے ہوئے ہتھ میرے۔ بس، بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ اوہنوں آہدا ہے، اروں ویکھیں نا، اے جڑے ہوئے ہتھ میرے۔ او تیری کھاڈی تے لائیں، تیرے پیر تے لائیں۔ اروں ویکھیں نا، جڑے ہوئے ہتھ میرے۔ او تیری کھاڈی تے لائیں، تیرے پیر تے لائیں، بے تاب پیشانی موڈھیاں تے ہنے رکھ چھوڑاں یا ٹھہر کے لائیں۔ بڑی مہربانی۔ اوہنوں آہدا ہے بھائی، جبھ ترسی ودی آئی بوسیاں نوں۔ جبھ ترسی ودی آئی بوسیاں نوں۔ او تیرے ہوٹھاں تے لائیں یا زہر تے لائیں، او ہک جان حیات بچائی ودا اے، دس تیتھے لائیں، تیرے شہر تے لائیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، بہت مہربانی جناب، بڑی بڑی مہربانی۔ اروں ویکھیں نا، حسنات خان، اروں ویکھیں نا، آ جڑے ہوئے ہتھ میرے۔ تیری کھاڈی تے لائیں، تیرے پیر تے لائیں، بے تاب پیشانی موڈھیاں تے ہنے رکھ چھوڑاں یا ٹھہر کے لائیں۔ تے اوہنوں آہدا، جبھ ترسی ودی آئی بوسیاں نوں۔ او تیرے ہوٹھاں تے لائیں یا زہر تے لائیں، او ہک جان حیات بچائی ودا اے، دس تیتھے لائیں، تیرے شہر تے لائیں۔ او اس نوں جس لے ایہہ گل کریندا نا، اوہدا تھوڑا جیہا ذہن جیہڑا او تبدیل ہوندا ہے، اوہنوں نا نپ کے او بہا لیندا ہے۔ بہا کے نا تے اس نوں آہدا ہے، اراں کڈھیں نا دل۔ کتھے بیٹھے ہو یار، کے پئے کرے؟ اوہنوں آہدا ہے، اراں کڈھیں نا دل، تے میں وی دل کڈھنا۔ اراں کڈھیں نا دل، تے میں وی دل کڈھنا، کیہڑا ویہنیا سڑیا ہویا۔ واہ جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اراں کڈھیں نا دل، میں وی دل کڈھنا۔ او کیہڑا ویہنیا سڑیا ہویا، او کیہڑا سکھ دے نال دھڑکدا اے، کیہڑا سیخ تے چڑھیا ہویا۔ بڑی مہربانی بیٹا جی۔ اراں کڈھیں نا، اراں کڈھیں نا دل، میں وی دل کڈھنا۔ او کیہڑا ویہنیا سڑیا ہویا، او کیہڑا سکھ دے نال دھڑکدا اے، کیہڑا سیخ تے چڑھیا ہویا۔ تے اوہنوں آہدا ہے، تینوں یاد اے کدی کدی آہدا ہاں، او توئے ہاں کیوں پھڑیا ہویا۔ اوہنوں کدن حیات آرام آندا ہے، ہووے بیلی جیندا لڑیا ہویا۔ بڑی مہربانی جناب۔